ایک دن نبی کریم علیہ السلام پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال گزریا. ابو جال نے دائیں بائیں دیکھیا تے دا خیال اسی کہ محمد نو دھکا مار کے تے میں پہاڑی تو نیچے گرا دے ماں. ایتے نہ کر سکیا تے انہیں انج کیتا کہ پتھر پکڑ کے میرے نبی دے متھے تے ماریا. پتھر حضور دی پیشانی تے لگیا, خون دا فوارہ نکلیا. ابو جال دوڑ گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے زخم تے ہاتھ رکھیا تے روندے روندے کعبے دے اندر آگئے تے کعبے والے ویکھ کے کہنے لگے انما اشکو بسی و حزنی اللہ. عرض کیتی یا اللہ دکھ ماما نو سنائی دینے یا پیوہ نو سنائی دینے, ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں تے میں اپنے دکھڑے کعبے والے تینوں سنانا آیا. سارا دن کملی والے کعبے والے ویکھ کے روندے رہے. نوجوانوں ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے. نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی. امیر حمزہ بے کے فرمان لگے رونی کیوں ہیں؟ کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی. چاچے نے پوچھا کیوں روندہ ہے؟ کہنے لگی سنے ابو جال لے مارے آئے. چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جال دے سر کماؤن ماری. او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے. کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ. کہنے لگے بتیجی چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں. ربی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں, آج میرا کوئی بابا نہیں. آج کدے ماں زندہ دی نکراں چکلیاں بے کے نہ روندا. آج کدے باپ زندہ دا لوکی میں نو یتیم سمجھ کے نہ مار دیں. پر آج ماں بھی کوئی نہیں, آج میرا باپ بھی کوئی نہیں. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے ماں مرتے اے ماں پہ مکی دے ویر مرن ویڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ. بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ. بھائی باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میں لاؤ. اپنا باپ زندہ ہوئے نا تے بچہ باپ نال بازار کے گزرے تے بچے نو انج لگ دے جویں سارے بازار دے کھلونے میرے نے, کیونکہ میرا ابو میرے نال ہے. کدے غور کیتا جے کو بچے نو جھڑک مارے تے بچہ پہلا جملہ ایک کہندا میں اپنے ابو نو دساں گا, کیونکہ بچے نو اپنے باپ تے مان بڑا ہوندا ہے. بچہ اپنے باپ نو اپنی حفاظت دی جا سمجھدا ہے. بچہ کہندا میں اپنے ابو نو دساں گا. تے یتیم سارے زمانے دی جھڑکاں بھی کھا کے چپ کر جاندے نے. کیوں؟ جدا باپ ہی نہ ہوئے وہ کنوں جا کے دسے. تے ماں تے ایسی ہستی کوئی روندہ ہوئے نکرے چ بیٹھ کے تے لوگ کہندے نے انج روندا جی ماں مر گئی ہے. کیونکہ روندے او نے جنہ دی ماں مر جائے, جنہ دی ماں زندہ ہوئے وہ پتراں نو رون دیندی نہیں. میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے نا تے اپنے پنڈ عید والے دن ویکھو. عید والے دن جدو سارا علاقہ نوے کپڑے پا کے عید دی خوشی مناندا ہوئے گا نا, ادو ویکھو جنہ دی امی یا ابو دنیا تو ٹر گئے نے انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا, وہ سیدھے قبرستان جاندے. لوگ عید مناندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے روندا ہوندا. وہ جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نوں پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندا. انہاں نوں عیداں بھی عیداں نہیں لگدیاں. خوشیاں آ جانتے پھر بھی یاد ماں پہ آؤندے, دکھ آ جانتے یاد پھر بھی ماں پہ آؤندے. اور رات نو سرانے جو سر دے کے روندے نے. کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی, کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن. پر انہاں ورگا کوئی ہووے تے انہاں ورگا پیار کرے نا. امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی. عشاء دی نماز پڑھ کے جد رخ انور حضور نے صحابہ وال کیتا نا تے انج اکھاں چو اتھرو جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن. انج میرے آقا دے آنسو گر رہے.
صحابہ نے عرض کی تھی کملی والیا اساں تے تیرے کدے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیتا تیرے اتھرو کون ویکھے سونے کنے دکھ دیتا سانو دسو اسی پتر توڑیاں ظلفاں تو بار دئیے کیوں روندے ہو میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی دکھ نہیں کوئی تکلیف نہیں میں نے کسے کچھ نہیں آکھیا عرض کی تھی سونا پھر روندے کیوں ہو فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوں گی میری ماں یاد آ رہی ہے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کی تھی سونے کی دل کر دے فرمایا جب میرا جی کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے تے میں عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ پڑھ لواں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا دل کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میرے نبی دی تمنا ویکھو فرمایا میرا دل کر دے میری اماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں اج ماما بلاندیاں ہی رہ جاندیاں پتر بول دے نہیں ماما آکے کہندی ہے آسی صاحب کوئی تعویذ لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نہ بلاندا نہیں وہ جھلیا تیری ماں بلاوے تو بولدا نہیں پر جس نبی دا تو کلمہ پڑھیا ہے نا اس نبی نے فرما کدے میں محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میں اکثر گل سنانا میرے کو لے دن بڑے رہے کہ بابا جی بیٹھے شاہ جی میری زندگی دے اندر میری عادت ہے میں ہر بندے کو پوچھنا بھائی تیری زندگی کی میں گزری تیری کی میں کوئی تجربہ زندگی دا نواں مل جائے میں بابا جی نے پوچھا میں کہ بابا جی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر پتر جوان ہوئے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ چلا گئے اللہ دے برک کرم ہو گئے تے کوٹھیاں بھی رب نے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں رب دا بڑا فضل ہے میں کہ بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ ساری یہ پوریاں کر دیتی ہیں رب دے بڑے فضل ہو گئے میں ویکھیا تے بابے دی اکھے چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں تے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے نا کدے اندر ماں ہوے گھر جانا سارے نظریے ادھر ماں نظر نہیں ہوتی ماں نظر نہیں ہوتی دل کردا کدے ماں ہوے پھر دل کردا کدے ابو جی ہون نا تے میں انہاں دی رج کے خدمت کراں میری ملت دے نوجوانوں انہاں دے بعد حسرتاں رہ جاندیاں نے کاش کدے ہون تے میں خدمت کر لواں آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے شر نگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی